امی جی، پرانے زمانے چ نا دعا منگدے ہوندے سی۔ ہاں جی۔ کہ یا اللہ پاک، میں مراں تے مینوں اک تے کلمہ نصیب ہووے۔ ہاں جی۔ تے یا اللہ، میں مراں تے کفن نصیب ہووے۔ ہاں جی۔ امی جی، اوہ سچا واقعہ اک ہو گیا سیلاب دے وچ نا۔ ہاں جی، ہاں جی۔ سیلاب آیا امی جی، تے بہت زیادہ لوکی وی رڑھے، مال ڈنگر وی رڑھے امی جی۔ ہاں جی۔ اوہ کوئی اک بندہ نا وچارا سیلاب دے وچ رڑھ گیا۔ ہاں جی۔ اوتھے اوہدی لاش نا کسے بندیاں دے، پنڈ دیاں دے ہتھ لگی۔ اچھا۔ کتے دور جا کے لبھی نا لاش۔ ہاں، رڑھدی رڑھدی گانہہ۔ ہاں، اوتھے ہن تہانوں پتا کہ کوئی ماڑے لوک سیگے، اوہ آپ وی وچارے رڑھے ہوئے سیگے۔ ہاں جی۔ تے تہانوں پتا پیسہ، دولت، اوہ ختم سارا کچھ، ڈنگر ڈونگر رڑھ گئے۔ ہاں جی۔ تے ہن سوچ رہے کہ اس لاش دا کی کریے۔ اچھا۔ بڑا پتا پوتا کروایا، کوئی نہ پتا لگا تے لاش خراب ہون ڈئی سی۔ ہاں جی۔ پھل گئی سی لاش نا۔ ہاں جی، ہاں جی۔ تے امی جی، اوہناں نے کی کیتا، اک بندہ سی کوئی سمجھدار، کہندا، یار، ایداں کرو کہ رل کے پیسے پانے آں۔ ہاں جی۔ تے ایہدا کفن دفن دا انتظام کردے آں۔ اچھا جی۔ اوہ جدوں اینا کہیا تے سارے سائیڈ تے ہوندے ہوندے سائیڈ تے ہو گئے، کسے کول پیسے ای نہیں وچارے کول جی۔ ہاں جی، ہاں جی۔ خیر، اوہ لاگے اک بستی سیگی، اوتھے گئے، جا کے اعلان کروایا، لوکاں نے، کسے نے 10 پائے، کسے نے 20 پائے۔ ہاں جی۔ مطلب سارے تاں وچارے آپ اوہناں دا مال ڈنگر رڑھ گیا سی۔ ہاں جی۔ اوہدا نا کفن دفن کیتا۔ اچھا جی۔ امی، جدوں کفن دفن کر لیا نا تے دوسرا دن ہویا، امی جی، 4x4 وڈیاں گڈیاں جیہڑیاں، جنہاں دی کروڑاں دی قیمت آ، ہاں جی۔ اوہ آ گئیاں۔ اچھا جی۔ اوہناں نے آ کے پتا کیتا، اوہناں نے کہیا جی ایتھے اک لاش رڑھ کے آئی آ۔ ہاں جی۔ تے ایداں دا بندہ سی، اوہناں نے کہیا جی بالکل آئی آ۔ اوہناں نے کہیا اوہ کتھے آ؟ اوہناں نے کہیا جی ایداں ایداں کر کے ساڈے کول تاں پیسے وی نہیں سی، اسیں 10-20 کر کے چندہ پا کے، جمع کر کے تے فیر اوہنوں دفنایا۔ اچھا جی۔ اوہ بندے پتا کی کہندے؟ ہاں۔ کہندے آہ جیہڑیاں 4x4 کروڑاں دیاں گڈیاں آ نا، ہاں جی۔ 3-3 کروڑ، 2.5-2.5 کروڑ روپیہ قیمت آ، ایہہ اوہدیاں گڈیاں آ۔ ہاں، ہاں۔ ایہہ اینا امیر سیگا۔ شاباش۔ تے اوہ سارے اللہ تعالیٰ دے اگے دعا کرن لگ گئے، یا اللہ پاک، سیانے صحیح کہندے سی، ہاں جی، کہ یا اللہ پاک، اسیں مریے تے سانوں کفن نصیب ہووے۔ واہ جی واہ۔ تے گل ایہہ آ دوستو، دعا ایہہ کریا کرو، پیسہ، دولت، شہرت، سارا کچھ ایتھے رہ جانا۔ ہاں جی۔ کہ اسیں جدوں مریے، اک تاں سانوں کلمہ نصیب ہووے، واہ جی۔ اک سانوں کفن نصیب ہووے، ہاں جی۔ تے ساڈی لاش خراب نہ ہووے۔ ہاں جی۔ تے لڑائیاں جھگڑے چھڈ دیو، اک دوسرے دے اگے نکلنا، اوہنوں تھلے لانا، ہاں جی۔ سارا کچھ ایتھے رہ جانا آ۔ ہاں جی، ہاں جی۔ تے بس دعا ایہہ کریا کرو، اللہ پاک ساڈے تے کرم کرے اور ساریاں دیاں تنگیاں پریشانیاں دور کرے۔ آمین۔ آمین۔